السلام علیکم، میں تہاڈا اپنا جٹ سرگودھے والا۔ اج اسی تہانوں پنڈ وکھاواں گے، تحصیل ساہیوال، ضلع سرگودھا دا ہک چھوٹا جیہا پنڈ، جیہڑا پنڈ میرا اپنا ہے، بھان اہیر، جس نوں ہیراں والا بھان وی آہدے ہن۔ ہیراں والا بھان تحصیل ساہیوال، ضلع سرگودھا دا ہک چھوٹا جیہا پنڈ ہے، جیہڑا ساہیوال توں تقریباً 8 کلومیٹر مغربی سائیڈ تے موجود ہے۔ ایہہ انتہائی ہرا بھرا اور خوبصورت پنڈ ہے۔ اتھے لوگ سادہ اور بہت ہی پیارے لوگ رہندے نیں اور اتھے صرف دو ذاتاں، مطلب قوماں آباد نیں، اک قوم اہیر تے دوسری کھوکھر۔ اس پنڈ دا موضع ریتڑی ہے تے یونین کونسل لکھوال ہے۔ اس پنڈ دے نزدیکی پنڈ دوانہ بلوچاں، ڈھوک مظفر، کانگڑا کدی، دین پور اور ریتڑی نیں۔ ایہہ انتہائی خوبصورت اور سادہ جیہا پنڈ ہے۔ اتھوں دے لوگاں دا روزگار زیادہ تر کاشتکاری ہے اور کچھ لوگ پاکستان آرمی دے وچ اور مختلف شعبیاں دے وچ موجود نیں۔ باقی اس دی مکمل ویڈیو تفصیل ساڈے یوٹیوب چینل عاطف اہیر ولاگز تے موجود ہے، اوہ جا کے تسی دیکھ سکدے ہو۔ اس چینل نوں سبسکرائب وی کرو تے شیئر وی کرو۔ بہت شکریہ، اللہ حافظ۔